اللہ دے نبی کریم دے قرآن مقدس تا اج بھی موجود ہے۔ صرف قرآن ہی نہیں ہوندا، محمد دی محفل چ محمد اخلاق دا نور بھی ہوندا ہی۔ جڑے ماں پیو نو چھوڑ دیندے آن تے محمد دی محفل مجلس نہ چھڑیندے، وچ محمد دی زبان دی مٹھاس بھی ہوندی آئی، ول محمد دی نورانی اکھاں دا نور بھی ہوندا ہی۔ جے سینے تے پائے ونیا اگ تے تڑے ویندائی، محمد دا دین چھوڑن واسطے تیار کوئی نہیں ہوندا۔ ول محمد چہرے دیاں برکتاں، محمد چہرے دیاں زیارتاں، محمد چہرے دا دیدار تے محمد دا محفل چ رہون والا سرور تے محمد دا حضور ایک کھچی رکھدائی صحابہ کرام نو جو گھر چھوڑ دیا ہے، در چھوڑ دیا ہے، حتیٰ کہ ماں دا چہرہ بھی نہ تکے پیا زید۔ جیڑا سرور محمد چہرے ویکھن نال آندا ہے اوتے بہشت جی ونجن نال نہیں آندا۔ اللہ کریم فرماندا ہے او سونا تیرا چہرہ مرجھاوے نہیں، میں جہان برباد کر دیواں۔ میں قسم چا کیا نا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی۔ قرآن پڑھو نا، قرآن اچھو جھلک آندی رب تے رب دے رسول دی محبت دی، خطابت انداز نہیں۔ تسا خود پڑھ کے بیکھو، انج پتہ لگتا ہے سارے جہان تو ود کے اللہ محبت کریندا تو سونے محمد کریم صلی اللہ اللہ دے بندیو درود شریف راج تے پڑھیا کرو، بڑیاں برکتاں درود شریف۔ درود شریف صحابی آکھے